السلام عليكم ورحمة الله وبركاته. اللہ تبارک و تعالیٰ کا لاکھ لاکھ شکر احسان ہے کہ اس نے ہمیں اپنے پیارے بندوں کے دربار پہ حاضری نصیب فرمائی, اور ہم دعا گو ہیں کہ بارگاہ میں اللہ تبارک و تعالیٰ ان کے وسیلے سے ہم پر کرم عطا فرمائے. ہمارے گھروں بار میں ہمارے گھروں میں جو رکاوٹیں چل رہی ہیں یا اللہ تعالیٰ نے وہ اسے آسان فرمائے ان بندوں کے سوچے میں. تو میں میاں صاحب کے چند اشعار پڑھوں گا کہ تر گئے یار دلوں دے جانی او وطنوں چک مہارا او اجڑی بستی او نظرے آوے اے کھنڈ کھیتی جد یارا جڑی بستی او نظرے آوے اے کنڈ کیتی جد یارا تے ڈیگر ٹلی اوتے شام پیا اتے لوک کرا بل آئے نہیں آئے او پرت محمد او جڑے آپ ہتھیں دفنائے او نہیں آئے پرت محمد او جڑے آپ ہتھیں دفنائے اور دشمن مرے او تا خوشی نہ کریے او کیونکہ سجنا بھی مر جانا او سجن جنا دے او موت نے مارے سجن جنا دے او موت نے مارے او تک تک رو دے قبراں تے اس دن اکڑے او تے مغروری او نکل جاوے گی تیری او جس دن آ گیا او سرور عالم او تو نہیں امت میری او جس دن آ گیا او سرور عالم او تو نہیں امت میری تے رحمت دا دریا الہی اے ہر دم بگدا تیرا او جے کے قطرہ بخشے مینوں اتے کم بن جاندا میرا او جے کے قطرہ بخشے مینوں تے کم بن جاندا میرا